جان رضا علی خان رحمت اللہ علیہ آپ جا رہے ہیں تے ہندو عورتاں جڑیاں نے او ہولی دا دن سی انہاں دا رنگ سٹن دا دن او ایک دوجے تے رنگ پیاں سٹدیاں تے رضا علی خان رحمت اللہ علیہ آپ جا رہے ہیں تے انہاں نا آپس میں آکھیا کیوں نہ اس بابے نوں کام کریے تے بابا برا بھلا کہے گا تے اسی آکھاں گے اے اسلام سکھاندا ہے آپ دے دادا جان گلی وچوں گزرے تے انہاں رنگ گرانا شروع کیتا توجہ ہے تو رنگ گرانا نبی علیہ السلام دے دیوانو رضا علی خان رحمت اللہ علیہ آپ جا رہے ہیں عورتاں نے ہندو عورتاں نے رنگ گرایا جدو رنگ گرایا نبی علیہ السلام دے دیوانو آپ دے دادا جان رضا علی خان رحمت اللہ علیہ آپ نے ایک واری انہاں عورتاں ول ویکھیا ایک واری آسمان ول ویکھیا ایک واری اپنے کپڑیاں ول ویکھیا تے آسمان ول ویکھیا تے یا اللہ انہاں عورتاں نے میرے تے رنگ سٹیا اے یا اللہ او رنگ جڑا اتر جانا اے یا اللہ میں دعا کرنا وا انہاں تے او رنگ چار دے جڑا کدے اترے نا انہاں تے او رنگ چار دے جڑا کدے اترے نا نبی علیہ السلام دے دیوانے وہ آپ دے دادا جان رضا علی خان رحمت اللہ علیہ آپ نے جدو دعا کیتی ہے حضور دے دیوانے وہ بیبیاں انتظار پیا کر دیا نے ہن پاپا سانو برا بھلا آکھے گا ہن گالی گلوچ کرے گا انہاں نوں غصہ آ جائے گا جدو آپ نوں غصہ نہ آیا آپ نے انہاں دے رنگ سٹن دی وجہ تو انہاں دے حق وچ دعا فرمائی ہے او عورتاں تھلے آ گئیاں تے تھلے آ کے آندیاں نے بابا تیرے اخلاق تو صدقے جائیے تیرے کردار تو صدقے جائیے اے بابا تیرے نبی دا دین اتنا سونا دین ہے فرمایا تانوں سانو دین بڑا پسند آیا ہے سانو بھی اپنے ہاتھ تے کلمہ پڑھا دے سانو بھی اپنے ہاتھ تے شاعر نے ترجمہ کیا رنگ تے خوب چڑھی رنگ تمہارا لے کر رنگ تے خوب چڑھی رنگ تمہارا لے کر کیا سے کیا ہو گئے ہم نام تمہارا لے کر کملی والے ساڈی کی مجال سانو کوئی بندہ نہیں سی جاندا لیکن کیا سے کیا ہو گئے ہم نام تمہارا لے کر بولو کیا سے کیا ہو گئے ہم نام تمہارا لے کر سیدی اعلیٰ حضرت عظیم البرکت فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ